السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة واعلموا أن الله شديد العقاب اتقي دعوة المظلوم فإنها ليس بينها وبين الله حجاب۔ مظلوم دے دل دا ہر نالا تسیر دے اندر ڈبیا ہے، ظالم نو کوئی جا کے آکھے انجام ستم کی ہندا ہے۔ جدو ظلم گزردا حد کولوں قدرت نو جلال آندا ہے۔ فرعون دا سر جدوں اٹھدا ہے پھر موسیٰ پیدا ہندا ہے۔ واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات مبارکہ دے واسطے خاص ہے۔ درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے ہون۔ اللہ رب العالمین نے اسلام دا نظام بنایا، اسلام دا نظام ظالماں نو لگام دیندا، زمین تے امن و سلامتی دی فضا قائم کردا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا مظلوم دی بد دعا تو بچو، مظلوم دی بد دعا دے تے رب دے درمیان کوئی پردہ حائل نہیں۔ مظلوم دی پکار نو اللہ پاک رد نہیں کر دے۔ اور میرے نبی دا دوسرا فرمان کیے، آئیے حضرات غور کرتے جانا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماؤندے نے انصر اخاک ظالما او مظلوما، تسی آپ دے بھرا ظالم تے مظلوم دی مدد کرنی ہے۔ آقا جی اسی مظلوم دی مدد تے کر سکدے ہاں، لیکن ظالم دی مدد کیویں کرنی ہے؟ آقا فرماؤندے نے ظالم نو ظلم تو روکنا ہے۔ پھر میں کہندا جاواں ظالم نو ظلم تو روکو یا پالو جوانو چوڑیاں، تینو کشمیری پین پکارے تینو نیندر آون گوڑیاں۔ اللہ رب العالمین دی پکڑ بڑی سخت ہے، اللہ رب العالمین دا عذاب بڑا سخت ہے۔ پہلیاں قوماں تے ظالم قوماں تے اللہ ذوالجلال دے عذاب بڑے سخت آئے نے۔ آئیے حضرات غور کرتے جانا، اللہ رب العالمین دا قرآن کے اندر اللہ فرماؤندے نے وَكَذَلِكَ أَخْذُ رَبِّكَ إِذَا أَخَذَ الْقُرَىٰ وَهِيَ ظَالِمَةٌ إِنَّ أَخْذَهُ أَلِيمٌ شَدِيدٌ۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماؤندے نے حدیث
حدیث قدسی ہے، اللہ ذوالجلال فرماتے ہیں یا عبادی انی حرمت الظلم علی نفسی وجعلتہ بینکم محرما فلا تظالموا۔ نبی دا فرمان کیے، آقا فرماتے ہیں المسلم اخو المسلم لا یظلمہ ولا یخذلہ ولا یحقرہ۔ آئیے حضرات غور کرتے جانا، اللہ رب العالمین نے بدر دے مظلومات کیویں مدد، بدر دے مظلومات دی مدد کیویں کیتی ہے۔ اللہ ذوالجلال نے آسمان تو فرشتے نازل کر دیتے نے، میرے نبی نے مظلوم بچی دی مدد کیویں کیتی ہے۔ مظلوم بچی دا یہودی نے سر دو پتھراں دے درمیان کچل کے رکھ دیتا ہے، تے نبی نے بھی یہودی دا سر پتھراں دے درمیان کچل کے رکھ دیتا ہے۔ آئیے حضرات غور کرتے جانا، محمد بن قاسم عرب تو چلے تے مظلوم مسلمان عورتاں دی مدد واسطے حجاج بن یوسف دے کہن تے نکلے تے راجہ داہر نو آ کے نانی یاد کروا دیتی ہے۔ آکاش اج بھی کوئی ہوئے جڑا دے سلاف دے طریقے تے چل دیا ہویا کشمیر برما فلسطین دے مسلمانہ دا مسیحا بن جائے، اسی کیویں آپ دے مظلوم مسلمانہ پراواں دی مدد کر سکدے ہاں۔ قرآن کہندا انما المؤمنون اخوہ، مومن آپس دے اندر پرا نے، تے نبی علیہ السلام فرماؤندے نے مثل المؤمنین فی توادہم وتراحمہم وتعاطفہم مثل الجسد اذا اشتکا منہ عضو تداعی لہ سائر الجسد بالسہر والحمى۔ نبی علیہ السلام نے فرمایا مومن بندے ایک جسم دی طرح نے، مسلمان مومن بندے ایک جسم دی طرح نے۔ اگر انسان دے جسم دے ایک اعضاء نو تکلیف پہنچ دیئے تے سارا جسم ہی تکلیف برداشت کردہ ہے، تے ساڈا بھی حق بندا ہے ساڈے مظلوم مسلمان پراواں نو تکلیف پہنچے تے سانو بھی پہنچنی چاہیے، سانو بھی انہاں دا دکھ ونڈنا چاہیے۔ اللہ رب العالمین کو دعا ہے کہ اللہ پاک سانو ظلم تو بچن دی توفیق عطا فرمائے، مظلوم مسلمان پراواں نال مدد کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔